الحمد لله سبحان الحمد لله الذي زين سبحان الله الذي زين النبيين بحبيبه المصطفى سبحان الله سبحان ومن على المؤمنين بنبيه المجتبى سبحان الله سبحان الله والصلاة والسلام على سيدنا ونبينا وشفيعنا وحبيبنا سبحان الله ومولانا محمد خير الورى سبحان الله وعلى آله وأصحابه سبحان الله وأهل بيته وعترته وذريته المباركين سبحان الله المشرفين المكرمين أولي الصدق والصفا سبحان الله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم سبحان الله وأما بنعمة ربك فحدث سبحان الله صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله ذوقنا بلند وازنا رسالة بڑھیں يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله انتہائی محترم بزرگو اہل محبت بھائیو اہل ادب و عقیدت عزیزو اے محفل اے جلسہ اے تقریب اے اجتماع اثر بھائی اور عزیز ملک محمد رمضان صاحب نے بطور تشکر بطور شکرانہ بطور اظہار کرم و فضل و لطف عنایت الہی سبحان اللہ اپنی جھولی دے آباد ہوان اپنے دامن دے آباد ہوان دے شکرانے دے اندر انہیں محفل اہتمام کیتے اور ان عنوان میلاد مصطفیٰ علی صاحب التحیت و الثناء سبحان اللہ سبحان اللہ انہوں نے کاوش اور کوشش اور محفل اپنی بارگاہ قبول اور منظور فرما اور این دوران ہی اثر بزرگ حاجی غلام رسول صاحب مرحوم وہ بھی اللہ تعالیٰ کو پیارے ہو گئے وفات پا گئے وصال پا گئے
اللہ تعالیٰ انہوں کو اپنے جوار رحمتی جگہ عطا فرما کے مغفرت و بخشش فرما کے جنت الفردوس نصیب فرماوے. حاضرین جی قدر ایسے اتفاق زندگی دے وچ ہووے نے، ایکو وقت ہوندا ہے ایکو ٹائم ہوندا ہے، ان وچ بعض اوقات غم اور خوشی دی کیفیتاں جمع ہووے نے. ایسے اتفاق زندگی دے وچ ہووے نے، بلکہ امام قرطبی رحمت اللہ تعالی علیہ ایک بہت بڑے مفسر بھی ہیں، علم حدیث دے وچ انہوں نے بڑا پایا ہے، بہت بڑے عالم ہیں امت مصطفیٰ دے. انہاں کتاب تذکرہ ہی کے لکھی ہے موت دے موضوع، کتاب تذکرہ فی احوال الموت والآخرہ، سبحان پورا نام ہے. ان جو فرمائیں ہیں کہ مومن واسطے خود موت جڑی ہے اے انہاں لوہاں کیفیاں دے امتزاج اور اجتماع دا نام ہے. بے شک خود جڑی موت ہے کہ مومن واسطے انہاں لوہاں کیفیتاں یعنی خوشی اور غم انہاں دا تعلق کیفیتاں نال ہے. علماء جان دے بھی مقولات تسع جڑے مناطقہ دے نزدیک ہیں انہاں دے وچوں ان تعلق خوشی اور غم دا مقول ہے کیف نال ان تعلق ہے، یعنی کیفیت دس دی نہیں لیکن یہ صحیح ہے، خوشی بھی دس دی نہیں لیکن کھل دس دی ہے پچھو خوشی ہو جی، سبحان اللہ. غم بھی دس دا نہیں کیفیت ہوندی ہے ہنجو نظر آن دی، یا چہرے دے اوتے رخ دے آثار نظر آن دی. تو اے لو ہیں کیفیت آن جی ہیں مومن واسطے موت دی جمع ہو وے دی. انہوں فرمایا کہ جڑے ویلے موت مومن دے کول آندی ہے انہیں قریب آندی ہے، جنیاں ابتدائی کیفیتاں ہونیاں انہیاں اون ویلے ان دنیا دے وچوں ونجن دی وجہ نال ان دی روح قدر مضطرب ہوندی ہے، پریشان ہوندی ہے کہ میں ان جہان کو چھوڑ کے رہنی پیاں، دوست احباب برادری سجن سنگتی ان جسم کو چھوڑ کے میں رہنی پیاں، ای جہان دے وچوں جڑی جدائی ہے اون جدائی دی وجہ نال اون دے وچ غم دی کیفیت ہوندی ہے، لیکن جوں ہی اون دی روح بارگاہ خداوندی دی وچ پہنچدی ہے اور اللہ تعالی دی مہربانیاں تے کرم نوازیاں تے الطاف و عنایات مومن دی روح تو شروع ہوندے ہیں، اون ویلے مومن دی روح کو اگر آکھا ونجے کہ کیا تو ہن دوبارہ بھلا دنیا وچ وینا چاہنی، تو اللہ دی بارگاہ دے وچ اتنی خوش ہوں گی کہ ادھی ہن میں پیچھا نہ وجنا چاہوں، سبحان اللہ سبحان اللہ. ایں واسطے کہ میں اپنے رب کو بڑا کریم پائے بلکہ اکرم الاکرمین پائے، وہ اتنا مہربان ہے کہ میں کو دنیا دے سارے رشتے دنیا دے ساری لذتاں دنیا دے ساری کیفیتاں بھول گئے، ہن میں اتھے رہنا چاہنا پیچھا وجنا ہی نہ چاہوں، سبحان اللہ. خود تو نے کچھ مثالاں بھی دی، کچھ مثالاں فرمایا نے مثلاً جناب حضرت ابراہیم علیہ الصلوۃ والسلام کو جڑے ویلے چیخے دے سٹا گئے با دے اندر انہاں واسطے چیخا تیار کیتا گیا، با تیار کیتی گئی کہ ساڑ دیو، جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام کو چیخے دے وچ سٹا گیا آپ جڑے اگ دے قریب پہنچے تو اون ویلے پتہ کازے بشریہ طبیعت کو تکلیف محسوس تھئی، لیکن جڑے ویلے اگ دے اندر گئے کہ اللہ دا حکم ہے قلنا یا نار کونی بردا و سلاما علی ابراہیم، سبحان اللہ. فرمائے دے اساں آکھے کہ اے با ہو ونج تو ٹھنڈی اور سلامتی والی ابراہیم دے اوتے، سبحان اللہ. جڑے ویلے حضرت ابراہیم علیہ السلام با دے وچ پہنچن تے او کو گلزار پایا جی، جناب حضرت جبرائیل امین اوتھے با دے وچ حاضر ہو کے جناب حضرت ابراہیم علیہ السلام پیار دے حال بندے پیار دے کال ہی کیتیاں نے جڑے اندر گئے جناب ابراہیم علیہ السلام انہوں کو خوشی دے سکون محسوس، سبحان اللہ. اور میں کہ ایسے اتفاق ہوئے مثلا جناب حضرت یعقوب علیہ السلام ایک او ٹائم ہے کہ جنہیں حضرت یوسف علیہ السلام دا چولا تے کرتا آکے حضرت یعقوب دے بیٹیاں نے حضرت یوسف دے بھائیاں نے آکے لیتا،
جناب حضرت یعقوب علیہ السلام چولا ڈٹھا چولا او بھی حضرت یوسف دا چولے کو ڈھکے غم زدہ زدہ رن رن ول وقت گزردا ریا گزردا ریا ول ول حضرت یوسف علیہ السلام دا بیا چولا آیا چولا او بھی حضرت یوسف دا جی او چولا مصر دے وچوں آیا سبحان او چولا مصر دے وچوں آیا اذ حبو بقمیسی ھذا فالقوه على وجه ابي یات بصیرا جلے جناب حضرت یوسف علیہ السلام نے اپنا چولا مصر دے وچوں بھیجا نا بنو میرے بابے دے چہرے دے اوتے پہنچا تے جناب حضرت یعقوب علیہ السلام رونے رونے جنہاں دی اکھیں سفید ہو گئی ہیں اکھی سفید ہو گئی ہیں آپ دی حضرت یوسف دے فراق وچ رونیاں رونیاں تے ہن یہ بھی مفسرین کرام اور علماء نے فرمایا کہ چولا چھوڑدا پے مصر دے وچوں جی جناب حضرت یعقوب علیہ السلام بیٹھے کنعان دے اندر تے ایتھوں بیٹھ کے فرمائیں انی لاجد ریح یوسف سبحان اللہ انی لاجد ریح یوسف لولا ان تفندون اگر تو سائیں کو مذاق نہ بناو جڑے ارد گرد گھر دے افراد یا بانیاں نوکر بیٹھے ہیں اگر تو سائیں کو مذاق نہ بناو تو میں تو اکو آکھاں کہ حضرت یوسف دی خوشبو میں پاتی ہوں سبحان انی لاجد ریح یوسف یہ ان سارے ترسیات علی دے فیلڈ دی گل ہے کہ جناب حضرت یعقوب علیہ السلام نے فرمایا انی لاجد ریح قمیص یوسف بے شک واہ کہ بے شک میں حضرت یوسف دی قمیص دی خوشبو پا رہی ہیں نہیں قمیص دا لفظ حذف کر چھوڑ جی قمیص دا لفظ گرا چھوڑے ڈائریکٹ فرمین میں اجو روی ہے یوسف ان دی وجہ کیا ہے ان دی وجہ جو صاحب روح البیان فرمین نے دو وجہ جی فرمین نے دی ایک وجہ تا اے ہے کہ جتھا محبت ہوئے تھی عشق ہوئے تھی سوق ہوئے اتھا بندہ کوشش کرے لے کہ میرے محبوب دے ذکر دے درمیان جتنے فاصلے ہن او گر وئی فاصلے درمیان گر وئی میں ڈائریکٹ محبوب دا نام چاہوں حضور قبلہ عالم تاجدار گولڑا امام المجددین معمور من الرسول حضور سیدنا پیر مہر علی شاہ صاحب رضی اللہ تعالی عنہ سبحان اللہ سبحان اللہ ان ایام دے وچ آپ ریاست بھوپال دے جنگلاں دے وچ آپ دی ملک محوے عبادت ہے جی ان ایام دے وچ تے آپ دے ایک بندے سوال کیتا کہ جناب حدیث پاک دے اندر کلمہ طیبہ دی بڑی فضیلت ہے لا الہ الا اللہ لا الہ الا اللہ دی بڑی فضیلت ہے کہ یہ ساری کلمات دا سردار کلمہ ہے ترازو دے اندر ایندا بڑا وزن ہے میزان دے اندر اگر سات آسمان تے سات زمیناں کو اکٹھا کر کے ایک پلڑے چ رکھ دیتا جی تے بے پلڑے دی صرف لا الہ الا اللہ کو رکھ دیتا ونجے او پلڑے دا وزن زیادہ ہو سی جندے وچ لا الہ الا اللہ بے شک سبحان اللہ بے شک ان باوجود کہ صوفیہ کرام زیادہ ورد اللہ اللہ دا کیوں رکھتے ہیں جی اس میں ذات دا زیادہ ورد کیوں کرے ہیں بجائے لا الہ الا اللہ دا زیادہ ورد کرن دے اس میں ذات اللہ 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 دا ورد زیادہ کیوں کرے ہیں حضور قبل عالم نے جڑا جواب ارشاد فرمایا نا آپ نے فرمایا کہ حال یہ عشق دا مقام بے شک فرمایا جڑے ویلے صوفی مقام عشق تے پہنچدا ہے نا تو او پھر ہر سہنا یار دا نام گھننا چاہتا ہے او کوے لا الہ تے الا دی جی جڑے ترے لفظ ہیں نا انہاں دا فاصلہ ہی برداشت نہیں دیندا او اتنا فاصلہ ہی گوارا نہیں کریندا او دے ہر ہر سہ دے نال کوئی پتہ نہیں کیڑا سہ آخری ہو کوئی پتہ نہیں کیڑا سا آخری ہوئے لہذا ہر ہر سہ دے نال ہر ہر سہ دے نال محبوب دا نام جے کو لا الہ الا دیاں لفظاں دا بھی فاصلہ برداشت نہ ہوئے ای مقام تے عشق تے ہوئے فرمائے ورد او کرے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری آپ نے خود اپنے کلام دے وچ
حضور قبلہ عالم پیر میرے لیے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ نے خود اپنے کلام میں بھی آپ نے یہ شاید اظہار کیتا ہے کتنا پڑھے ہیں کتنے علوم حاصل کیتے ہیں کتنے علوم آپ نے کتابوں کا مطالعہ کرو جتنا درس نظامی پڑھنے والے علماء دیاں علوم دی انتہا تھی سی وہ تو حضرت پیر میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے انہاں علوم دی ابتدا تھی سی جیڑی انہاں دے بقول مولا کائنات باب مدینۃ العلم شاہ مردان شیر یزدان جناب علی پاک دے دروازے دی تھوڑی جی خیرات سبحان اللہ ڈھیر ساری نا تھوڑی جی خیرات فرمانے تا یافت ام خبرے از باب علوم دل ایون فرضی دے مدرسین کو پوچھو کہ خبر تے خبر دے وچ کیا فرق ہے کہ وڈی یاد ایتھے لئی مراد کیا ہوندی ہے یہ تقلیل دی طرف اشارہ ہوندا تقلیل دی طرف تا یافتہ خبر از باب علوم دل اکھے دلاں دیاں علماں دے دروازے تو جدا تھوڑی جی خبر میں کو ٹھئی ہے دل دادا بمہرے ہاں شاہ در کرار فرمائے میں تا اپنا دل حیدر کرار شاہاں دے شاہ شیر خدا پاک علی کو دے چھوڑے جدا دی تھوڑی جی خبر تھئی ہے یار جے تھوڑی جی جنا کو خبر ٹھئی ہے دلاں دیاں علماں دے دروازے تو انہاں دے علوم دا اے حال ہے کیا اپ دے دور دے وچ اپنا جنا ٹکر کیتی سوال کیتے آپ نے انہاں دے سوالاں دے مختلف علوم وچ جواب دے کے اپنی طرف جڑے سوال کیتے اج تک انہاں دا جواب اج تک جواب نہیں آیا اور پھر جواب تے نہ آیا لیکن انہاں کی خبر ہلا دی تھی کہ بس جواب تیار ہو گئے ان قریب آنا ہوگا حضرت پیر میرے لیے شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ قبلہ عالم آپ کو کہا عرض کی تھی قبلہ تو سن تو فرمایا کہ میرے سوالوں کا جواب نہ آسی تو انہاں لکھ کے دے او چھپے دے پے آپ فرمایا اچھا میرے سوالوں کا جواب او دے رہے نے بعد آپ نے فرمایا کہ میں سوالوں کا جواب دین لئی او بندہ چاہیے کہ جس نو تمام علوم رسمیہ دے اوتے مہارت تے تاما بھی ہووے کہ او دیا رگاں دے وچ سیدہ زہرا دا خون بھی ہووے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سیدہ زہرا اور مولا کائنات دا خون بھی اگر رگاں دے وچ ہووے او جواب دے سکدے کیونکہ انہاں سوالاں دا تعلق کہبے جہان دی علماں نال کہبے جہان دی علماں نال علوم وہبیہ نال بلکہ آپ نے ایک مقام دے اشارہ کیتا فرمایا علم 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 کرے دے فرمایا علم یا پیسہ تا اپنی جگہ تے 186,000 علوم صرف انہاں دا نام چڑھا سان فرمائے 186,000 علوم انہاں دا صرف نہ چڑا سامنے پتہ لگ وے او کیڑے علم سارے تے 15-20 زیادہ تے زیادہ 50 علم تک جڑا بہت بڑا عالم ہوے اپنے وقت دا 50 علم تک کھڑ وے سی او 186,000 علم کے واہ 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 او کس دنیا دے علم نو او علم کہ جتا ظاہری اکھی ظاہری کان ظاہری دماغ ظاہری علم جتا کھڑ وے نے ان کو اگلا جڑا جہاں ہے وہ علوم وہبیہ دا جہاں ہے بے شک وہ علوم وہبیہ دا جہاں ہے اتنے علم رکھن دے باوجود حضور پیر میرے علی شاہ صاحب رحمت اللہ علیہ جلے مقام عشق دی چہن نا تے کیفیت عشق نال سرشار تھے و تو نے کیا فرمایا آپ نے فرمایا کہ روندے نینا نو سمجھا رہی روندے نینا نو سمجھا رہی روندے نینا نو سمجھا رہی لکھیا پڑھیا سب سجن دا کا رہی ایک نام سجن دا
सजदा गा रही रग रग तेनू सहाना एक नाम सजदा गा रही रग रग तेनू حضرت شیخ سعدی صاحب رحمت اللہ علیہ وی گلستان دے دیباچے چ مقدمے چ ابتدا دے وچ ذکر چ کیتا فرمایا اے جڑا ساہ ہے اے جڑا ساہ سا گننے فرمایا اک واری ساہ اندر ویندے جی تے اک واری باہر آندے اے جڑے ویلے اندر ویندے ممد حیات اس اس اون ویلے زندگی بدھامن والا ہے تے جڑے ویلے باہر آندے مفرح ذات اس اون ویلے طبیعت کو تے ذات کو خوشی عطا کرے اگر باہر مندر نہ ونجے زندگی موقع تے جے اندروں باہر نہ آوے کھٹیج گیا ساہ ختم ہر شے فرمائے ساہ ایک ہر ساہ نال نعمت ہندو واہ واہ ساہ ایک نعمت ہندو ایک نعمت اندر ونجن دی بھئی نعمت بہر آون دی کہ ہر نعمت دے تے شکر واجب بے شک بے شک ہر نعمت دے تے شکر واجب جد ہر نعمت دو تے شکر واجب تبر فرمایا معلوم ہویا ہر سہنا دو واری ذکر یار کرنا ضروری ہے دو واری محبوب دا نا چاہونا اون دا شکر کرنا واجب ہے ایک نام سجن دا گا رہی ایک نام سجن دا گا رہی نام سجن دا گا رہی رگ رگ تنوں سہانا اور آپ فرمیندن حلال جانور ہو جی حلال جانور بکری حلال ہے بھیڑ حلال ہے ککڑ حلال ہے منجھ گاہ اٹھ داچی چیجے جانور حلال ہے فرمائے یار کدی سوچے حلال جانور دا سہا گئے بغیر اللہ دے نا دے ایویں نکل ونی ہوتا تھی گیا حرام جی مہبا جانور حلال ہے تورا اپنے گھر دا سبا ہویا بکرے گھٹے بہترین ہے صحت مند حق حلال دے ہر حوالے نا تے اودی جند نکل گئی ہے بغیر اللہ دا نام دے جی واہ واہ بغیر اللہ دا لا تاکلوا مما لم یذکر اسم اللہ علیہ و انه لفسق فسق نہ نہیں کھا سکدے کیوں حلال ہے فرمایا نے جیڑا جانور حلال ہے اوے ہوندا سہا اگر بغیر یار دے نام دے نکل ونجے او تا تھی گیا حرام تے تے کری اپنے متعلق سوچے تو حلال ہے یا حرام ہے سبحان اللہ سبحان اللہ کیا بات ہے انسان دا گوشت حلال الواؤ دا زیادہ حرام ہے نا اگرچہ حرام حرمت دی وجہ نالے عزت دی وجہ نالے نجاست دی وجہ نالے عزت دی وجہ نالے شرف آدمیت شرف انسانیت اگر انسانی جسم دا گوشت حلال کی دا ونجے ہاں تاسا بازارا چ وی کوہا ساکو کوہ نہ پت انسان دی عزت نہ راوے ہا انسان دا شرف اور مقام نہ راوے ہا شرف انسانی دے تحفظ کیتے ان دے گوشت کو حرام کیتا گئے فرمایا جنہ دا گوشت حلال ہے انہاں دا سا اگر بغیر اللہ دے نام دے نکل ونی او تا حرام ہے تے جنہ دا گوشت ہووے بھی حرام تے جے انہاں دا سا بغیر کلمے دے نکلے بغیر ذکر یار دے نکلے کیا بات کیا بات ایک بزرگ گزر حضرت شاہ نیاز چشتی رحمت اللہ علیہ جی سارے سلسلہ عالیہ چشتی رحمت اللہ علیہ حضرت محب النبی حضرت مولانا فخر جہاں دہلوی رحمت اللہ علیہ مرید اور خلیفہ ہیں حضرت قبلہ عالم نور محمد مہاروی رحمت اللہ علیہ پیر بھائی ہیں انہاں دا بریلی شریف دے وچ مزار ہے انہاں حضرت شاہ نیاز چشتی بریلوی آکھا ویندے لیکن بریلوی
बरेली शरीफ की सकूनत दी वजह ना मसलकन ना क्योंकि ऊ मेले हाले जो बंदी बरेली भी इन रोले दा ना ही कोई जी एऊ तो करबो पहले दी हाले ऊ मेले हाले तफरीक थई कोई बरेली शरीफ दी रहण दी वजह ना को बरेली आखा इना दे मजार पाक दे वेसा हाजरी दी थी अल्हम्दुलिल्लाह बड़ा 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 पुरफैज मकाम है हजरत शानियार चिश्ती रहमतुल्लाह अलैह बड़े अल्लाह दे आशिक ते सूफी गुज़रे ओ फरमाइंदे ने के साहदा जेड़ा आवन ते वन्ने असल जिंदगी तो है मोमिन की है बेशक बेशक वाह वाह की में फरमाने नफस की आमदो शुद है नमाज अहले हया सुभान अल्लाह नफस की आमदो शुद है नमाज अहले हया नफस की आमदो शुद है नमाज अहले हया जो ये कजा हो जो ये कजा हो तो ऐ गाफिलो कजा समझो जो ये कजा हो जो ये जो ये कजा हो तो ऐ गाफलो कजा समझो कजा दे बड़े माने कजा दा एक माना नहीं कजा दा माने मौत आवना कजा कजा दा लुकी माने पूरा थीवना पूरा थी कजा दा माने फैसला करना ई वास्ते काजी को काजी याद क्योंकि फैसला करने वाला होना कजा दा माने हुक्म ने बना व कद रब्बुका अल्ला तअबुदु इल्ला इय्याह कजा दा माने अदा करना सारे माने कजा दा माने मौत भी है ते कजा दा माने चुक वंजना हजरत शानियार चिश्ती दे मशरे को जरा समझो वाह वाह फरमाने ई जेड़ा तेरे सामने दा आमन वंजे ने ना असल जेड़े अहले हयात लोग तू तो महले हयात ने असत जीने मोए हैं अहले हयात हो ही के जेड़े कब्र च वानी के भी नहीं मर वाह वाह बेशक मेरे वालिद साहब रहमतुल्लाह अलैह क्योंकि हजरत किबला हबीब सुल्तान साहब रहमतुल्लाह तआला अलैह दे मुरीद हैं हजरत सुल्तान उल आरिफीन सुल्तान बाहू रहमतुल्लाह तआला अलैह दे आस्ताने दे जो अपने मुर्शिद पाक दा कलाम अक्सर पढ़दे तकरीबन हर तकरीर दे अंदर हर मुरीद अपने शेख दा कलाम पढ़दे पढ़ना चाहिदा ये अकीदत होंदी है मोहब्बत दा इजहार होंदा है बहुत कुछ मिलदा है तो फरमाने होंदे हैं कि ओ लो कि जेड़े मर वणन दे बावजूद भी जिंदा है असल असल हजरत सुल्तान उल आरिफीन ने फरमाया असल फकीर हूं असल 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 वाह वाह सुभान अल्लाह सुभान अल्लाह असल फकीर कौन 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 ओए जेड़े मरण दे बावजूद वाह वाह क्या बात सुभान अल्लाह बस उन्होंने फरमाया असल फकीर ओ हिन के जेड़े सुभान अल्लाह फरमाने लगे काफ क्या होया बुत बुत दूर गया दिल हर गज दूर नथी रे सैको हाथे मेरा मुर्शिद वसे मैनू विच हुजूर दिसी वे जैदे अल
अपनी कजा समझो असल नमाज साह साह दे नाल जिक्र दा आवना महबूब दा ना चावना लेकिन कैफियत दा फर्क फर्क और साहिब रूहुल बयान ने बड़ी बड़ी कमाल दी बहस की जी बड़ी कमाल दी बहस की थी उमर मैंने कमीज आई के चोला हा के और मैं जड़े मेरे हजरत इब्राहिम अलैहिस्सलाम को नमरूद चिखे दे वे सटाने ते उन जालिमों ने जनाब हजरत इब्राहिम अलैहिस्सलाम दी कमीज भी लहा गए आप दा चोला लहा गए ताकि बाद सेक ज्यादा लगे उमरे जन्नत दे विचो जनाब हजरत जबरील अमीन है ते जनाब हजरत इब्राहिम अलैहिस्सलाम वास्ते जन्नत दा चोला गए जन्नत दा चोला जनाब हजरत इब्राहिम अलैहिस्सलाम को फवा दी तो जेड़े वेले हजरत इब्राहिम अलैहिस्सलाम ते भाग गुजार हो गई आप सलामत निकले फिर आपने वो जेड़ा चोला ही ने जन्नत आला ताला तबर्रुकन रख छोड़ा हजरत इब्राहिम अलैहिस्सलाम दे ई दुनिया जो बनण तो बाद वो चोला हजरत इसहाक अलैहिस्सलाम को मिला हजरत इसहाक अलैहिस्सलाम जे ई दुनिया तो बनण लगे वो जी में विरासतन तबर्रुकात होन बुजुर्गां दे वो चोला जनाब हजरत याकूब को मिला हजरत याकूब अलैहिस्सलाम जेडे वेले मिचड़े यूसुफ को फिरावा दे वलवल मिन्नत करण दे उते बाबा ई को सानल हिकरी हाड़ दा भेजे हा के सैर करे हा खुली फिजा देखे हा फल फरूट खावे हा ई को हर वेले अपने कोल भी लई बैठा रा में हजरत याकूब अलैहिस्सलाम को मिन्नता कर कर अंदर प्रोग्राम करे हा ना ई को घिन मन्नू ते वती ते कत्ल करे सो मार छोड़े सो किनी पासे दे सटे सो क्यों ईने होने बाबा सारो तवज्जो नहीं करे इन्हें प्यार ज्यादा है सनल तो जो नहीं करेगा ज्यादा ए पासे ते तीसी तसा को बाबे दा इत्तेफाक ते मोहब्बत मिल सी गाल भी इतनी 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 सिर्फ इतनी गाल है हुन जेले हजरत याकूब अलैहि सलाम टोरन लगे न बछड़े यूसुफ को ते जनाब हजरत याकूब बछड़े को अंदर घिन पहले तल्लू ओ चोला पवाया जी वाह वाह ओ चोला पवाया ने जेड़ा हजरत इब्राहिम अलैहि सलाम दा तबर्रुक जन्नत वाला चोला उतू अलबिया लिबास पवाए ने जेड़ा जुब्बा है जेड़ा आम लिबास होंदा है ते फिरावा जेड़े वेले हजरत यूसुफ दी कमीज खिन के आन ते कूड़ा खून लाके ओ लाके नैन उतले चोले उतले चोले कुदे मजे दी गल है ओ चोला ही पाड़ा होया कोई बिल्कुल सोला ने ठीक ठाक जनाब हजरत याकूब अलैहि सलाम दे सामने जेले चोला आया ना खून लगा होया जनाब हजरत याकूब अलैहि सलाम मुस्कुरा के फरमाए वो बिगाड़ बड़ा सियाण
पीना है जै मेरे बचड़े दा चोला नहीं पाड़ा ते मेरे पुत्र को खा के खा के खा के बड़ा कोई समझदार बिगाड़ जै मेरे बचड़े को मोहलत दीती है भी तू आराम ना चोला लहा घिन मैं ते को पीछे खासा मैं ते को बाद ही खासा चोला लहा घिन पर मैंने बड़ा कुछ चालाक बिगाड़ बड़ा सियाना बिगाड़ जै मेरे पुत्र दा चोला नहीं पाड़ा ते मेरे पुत्र दा जिस्म खासम खासम वाह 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 क्या बात सुजाग बैठे हो या कोई ना पुराने बुजुर्ग आदे होने हैं ना भी वो बकरी भी बड़ी सियानी हो सी बड़ी पढ़ी लिखी हो सी कहे काले या स्कूल भी या अकेडमी भी जहाँ गिन के पूरे दा सिपारे खादे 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 चाली है के त्री फण गया नहीं खाया तुत्ते खादी इसने तल्ले खादी बड़ी पढ़ी लिखी है गिन के दा सिपारे सिपारे जागते बैठे हो या कोई ना ईमस क्या दे ना कूड़ दे पैर कोई नहीं होंगे कूड़ दी बुनियाद नहीं होंगी जीवे ओ कूड़ हा जीवे ओ कूड़ हा ये भी कूड़े बस कूड़ ना पीछे कूड़ रहे ना रहने हूँ कूड़ा कुरान ने पहले दस दी था बजाओ वाला कमी से ही बेदमीन कवी कजीब दमाने कूड़ा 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 खून ला के आए हूँ हजरत याकूब ने वो जड़ी कमीस तल्लू अपने दादे दे तबर्रुक वाली हजरत यूसुफ अलैहिस्सलाम को फवा छोड़ी हुई ना जनाब हजरत यूसुफ ने जेले अपने बाबे दो अपनी कमीस भेजिए ना मिस्र दे विचो के गिन वन्यो मेरे बाबे दे चेहरे ते पैसो मेरे बाबे दी आंख ठीक होवे से ओ कमीस ओ तबर्रुक वाली जन्नत वाली कमीस बेशक बेशक जन्नत वाली कमीस आई आई जनाब हजरत याकूब अलैहिस्सलाम दे चेहरे ते पाती ने जनाब हजरत याकूब अलैहिस्सलाम ने अखा मुबारक ठीक हो गया अबू दा वाकया बड़ा मशहूर है जरा तुसा सुने तहन कमीसा एक कमीस दे आमन नाल खम खम सुभान अल्लाह भाई कमीज जामन नाल खुशी मालूम ते गम ते खुशी ई जमा भी थी वे यारा ये ना जमा दी नी है जीवे रमजान उल मुबारक दा महीना जले बन्या लगदे तू मेले मोमिन दे अंदर गम भी होंदे खुशी भी होंदी है गम होंदे के मेहमान टुरावे टुरावा खुशी ये होंदी है के शुक्र है अल्लाह ने साकु दी इज्जत दी तौफीक दी है असा रोजे रखें तरावी पढ़न ज़कातआ दीती है सदके कीते कुरान मजीद दी تلاوت کی تھی ہم بھی ہوندا ہے کہ خوشی بھی بس مختصر رہے تقریر دے حال شروع کوئی نہیں واہ واہ سبحان اللہ اے تے گل میں شروع کی تھی بھی اج یہ نویں کھرلا والے دوتے یہ برادری دی وچ بچے تے کھرل برادری جڑے اے بچے تے کھرل اے ایویں آپس دے وچ رل پے انہاں کو کوئی مائی دا لال نکھیڑ نہیں سکدا کوئی پتہ نہیں لگدا کہ کتھاں بچے تے مقدم تے کھرل شروع تھین آپس وچ کتنے قریبی رشتے ہن ای مقام دے اوتے اج نہ واسطے میلاد مصطفی دی محفل سجاون دی خوشی جڑی بہت بڑی خوشی ہوندی ہے یہ خوشی دی قدر کہ مومن کو پوچھنی ہے تو پوچھو سبحان اللہ یہ نشان پوچھنی ہے تکے صاحب معرفت کو پوچھو صاحب عرفان کو پوچھو کہ حضرت شاہ ولی اللہ محدث دہلوی رحمتہ اللہ علیہ محفل میلاد میں کیا برکتاں دسیں کہ کیویں اوتو فرشتے نازل تھین جی رو قسم دے انوار ہوندے ملائکہ دے انوار تے رحمت دے انوار تے آپس وچ جیویں ملدے میں جیویں ہن مثال لکھی ہے نا ایویں ملدے کھڑے ہوندے انوار ملائکہ تے انوار رحمت حضرت حاجی مداد اللہ مہاجر مکی رحمت اللہ علیہ تو پوچھو جڑے فرمیندے میں میلاد دی محفل سجینا قیام کرے نا لطف پینا لذت پینا شاول حضرت شیخ محقق شاہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ تو پوچھو جڑے اخبار الاخیار لکھ کے شیکر تے جلے مناجات دا ذکر ہے اللہ دی بارگاہ جار کی دین مولا میں تیری بارگاہ دے اندر اپنے کیڑے عمل دا وسیلہ پیش کر کے تیرے کول مغفرت مانگا کیڑے عمل دا وسیلہ پیش کرا پرمیندر میرے ہر عمل دے اندر یا اخلاص دی کمی ہو سی یا کوئی ریاکاری شامل تھی کھڑی ہو سی میرا کوئی عمل ایسا نہیں جنہ میں وسیلہ پیش کرا البتہ میرا مالک میرا ہک عمل ایسے جنہ بہت شاندار واہ واہ سبحان اللہ بڑا اچھا ہے بڑا شاندار ہے میرا عمل وہ عمل یہ ہے کہ میں ہر سال تیرے محبوب کے میلاد کی محفل سے سبحان اللہ سبحان اللہ یہ نواز قادری صاحب تے نہیں آئے بیٹھے سامنے آؤ
اصل ماسک جڑے ہن ماسک نہ ماسک ہی دا رولا پا دیتا کہ بندے کو سنانن سارے کون کروڑ کیس سائڈ ڈکیتی دا او جڑے ڈاکو ہیں اپنا اوکل مارن دی لوڑ ہی نہیں پئی جو ماسک کو اوکل لا رکھ پرلیاں سمجھے بھی شاید کوئی مہمان آ گئے ماسک جو چڑھا ہوا ہے او عین موقع دے تے پتہ لگے دے سر تے آ گئے ان دی کڈو متی جیسے کہ دی وچ ماسک ہی فدا رولا پے ہن میں سمجھے پتہ نہیں خبر ہے کون آ گئے سجاگ بیٹھے ہو کوئی ذرا میں ذوق نہ سبحان سبحان حضرت امیر مینائی رحمت اللہ علیہ ایک شعر لکھا ہی بڑا کمال کا جی علماء کرام دا ذوق تو پتہ نہیں اپنا اسی لیکن کیونکہ اساں ذرا دانگی ملانگی طبیعت دے لوگ ہیں ایں وجہ سارا ایک اپنا مزاج حضرت امیر مینائی صوفی شاعر حضرت شاہ مینا لکھنوی رحمت اللہ علیہ دے مرید ہیں صوفی شاعر ہیں بڑے اچھے اچھے کلام لکھے ہیں ان وچ انہاں دے شعر میں قدرتی ماسک دے کے یاد آوے ماسک دے کے واہ واہ اکھے آنکھیں اکھیں کے لیے وجہ ہونی ہے تے باقی ہر شے لوکی ودی ہونی ہے اکھے آنکھیں دکھلاتے ہو جو بن بھی دکھا دو صاحب وہ الگ باندھ کے رکھا ہے جو مال اچھا ہے کیا بات چہرہ لکا ہویا تے اکھے آنکھیں دکھلاتے ہیں لو اور تماشا دے یہ اردو دی اصطلاح ہے نا آنکھیں دکھلانا وہ ایک ایک کو آنکھیں دکھا کے بیٹھے ہیں یعنی اکھیں نہیں کھیلتے ہیں انہاں ماسکاں وی عجیب آکے رولا پا لیتا ہے دعا کرو اللہ کرونے کو جان چھڑواوے جلدی جان چھڑواوے یہ ساری جڑی نارمل لائف ہے نا عام جڑا طرز زندگی ہی روٹین دا او والا والا ہے میرے ہی واسطے دل لگ گئے کہ ماسک تو حال چلیے تے لیکن شعر کی کرونے واسطے دعایا شعر تو کو سن لو اگر تو آمین آکھا تو ہو سکتا ہے اللہ پاک کرم چ کرے قبول چ فرماوے کرونا دی بابا کولو کرونا دی بابا کولو اساری جند چھوڑا مولا کرونا دی بابا کولو کرونا دی بابا کولو اساری جند چھوڑا نظر نہیں شہید کربلا دینا شہید کربلا دینا شہید کربلا دینا کے تالے بلا بلا شہید
وسیلہ نبی دی لاڈلی رختہ دی چادر دا وسیلہ اندے در دے سلمہ اٹھڑے نوکر دا وسیلہ سادے اللہ یاد زبان ذکر کرنا اللہ اپنے محبوب کو اتنی نعمتیں دیتیاں کہ نعمتیں دے کے فرمائے محبوب محبوب اما بنعمت ربک فحدث اور اپنے رب دی نعمت جے تے ڈوتے اوندا چرچا کر اللہ دے حکم تے عمل کر کے محبوب نے زندگی بھر چرچا کی اللہ دی نعمتاں دا ای جہان دی اون جہان دی حضور نے کج وچ کے ذکر کی تھے منبر تے بہ سبحان سبحان منبر تے بہ ان آدم و من دونہ تحت لواء یوم القیامت ولا فخر انا اول شافع و اول مشفع ولا فخر انا اول من یقرا باب الجنہ جنہ انا اول من یدخل الجنہ جنہ جنہ بیدی لواء الحمد حمد حمد سبحان اللہ سبحان انا سید ولد آدم ولا فخر فرمائے اولاد آدم کا سردار مائیں کیا مطلب ہے حضرت آدم کے حضرت آدم کے ساری اولاد سارے نبی میرے جھنڈے دی شان تلے ہو سر فرمائے کو فخر کوئی نہیں کوئی نہیں فرمائے جنت پہلے میں منجنے کوئی فخر کوئی نہیں پہلے شفاعت میں کرے سا پہلے شفاعت میری قبول تھی سی فخر کوئی نہیں فرمائے میں فخر دے طور تے نہ پیا حدا صرف تحدیث سے نعمت اللہ کی نعمت دا اظہار کیا کرے نا کیونکہ رب جو فرمائے اما بنعمت ربک فحدث یار حضور چرچا کرے کیندو تے مولانا کتاب لکھی انہاں قدرتی نام ہی یوں رکھے واہ واہ سبحان اللہ سبحان اللہ حافظ وزیر صاحب قدرتی انہاں نام ہی یوں رکھے ان نعمت الکبرا علی العالم ان نعمت الکبرا علی العالم بے مولد سید ولد آدم فرمائے میرے کملی والے دی میلاد دی شکل دے اندر سونے دی میلاد دی صورت دے اندر جہان والیاں دے اللہ دی سب تو بڑی نعمت اللہ دی سب تو بڑی نعمت جہان والیاں دے حضور دے میلاد دی شکل دے وچ اللہ دی ساری نعمتاں تو وڈی نعمت جڑا کملی والے دا آون اساں اما بنعمت ربک فحدث دے فیضان دیتا اساں دا چرچا کیوں نہ کرو سبحان اللہ ایں واسطے چرچا کرے نے کرے سو تے کھج بھج کے کرے سو کیوں کیوں ایں واسطے شکرانہ ادا کرنے جڑا اللہ دا شکر ادا کرے اللہ فرمائے نے نعمت ودا دے نا بے شک بے شک ربکم لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید کہ تعذن لمانا مولا عبدالحمید صاحب نے کون پوچھا یا جڑے ترسی مولوی ہو جنہاں دا ترسیات نال آ ونجن ہو ایکوں دے آزن جے تعذن آزن دا معنی وی اذن دے منا آزن یعذن یعذن حکم دے منا اذن دے منا یہ تعذن یتعذن تعذن دونن دونن دا معنی وی حکم دے منا فرق کیا
पुराने लोग मोहब्बत वाले बैठे हो ना, मैं उससे पुरानी मिसाल पे देना एक होने तो जा कह को आदे भी एक काम कर ये होने हरु परू कर जरूर भी सुरूर कर व इस्तअज़न रब्बुकुम और जेड़े वेले तेरे रब ने ताकीदी हुक्म दिता सख्ती नाल हुक्म दिता जोर दे के हुक्म दिता लेकिन शकरतुम लअज़ीदन्नकुम अगर तू समरी नेमतां दा शुक्र कीता मैं नेमत वखा छोड़े वाला इन कफरतुम और अगर तू सब कुफरान कीता इनकार कीता इन अज़ाबी लशदीद बेशक मेरा अज़ाब बड़ा सख्त है हुन अल्लाह दी हर नेमत दा जरा शुक्र वाजिब है ते जड़ी नेमत कुबरा हो जना सोने की आमद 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 थई जहां ते आमद थई जहां ते आमद थई जहां ते जग मेरी गल समझ आनी है एक बारी मिलाद दी महफिल दा रंग बना के हच्चा जाक्सी सुभान अल्लाह आमद थई जहां खुशियाँ मनाया जाते रब्बे अजीम बेहद
ਦੀਆਂ ਜਿਤਨੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਮਿਲਾਦ ਦੀਆਂ ਜਿਤਨੀਆਂ ਕਿਤਾਬਾਂ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਵਿੱਚ ਮੌਲਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਮੀਲਾਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਜ਼ਿਕਰ ਹੈ ਸੁਭਾਨ ਸਾਰੀਆਂ ਦਾ ਮਤਾਲਿਆ ਕਰੋ ਹਜ਼ਰਤ ਸੈਣ ਆਮਨਾ ਫਰਮਾਈਂਦੀ ਜਦ ਮੇਰੇ ਲਾਲ ਆਇਆ ਹੈ ਨਾ ਜੀ ਤੇ ਮੈਂ ਕਿੱਥੇ ਦਾ ਸੋਹਣਾ ਸਜਦੇ ਦੇ ਵਿੱਚ ਵਾਹ ਵਾਹ ਮੈਂ ਇਰਾਦਾ ਕੀਤਾ ਚਾ ਕੇ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਵਾਂ ਕਿਆ ਦੇ ਦੀ ਆਸਮਾਨ ਵਾਲੇ ਪਾਸੋਂ ਇੱਕ ਸੁਫੈਦ ਰੰਗ ਦਾ ਬਦਲ ਵੱਜਦਾ ਆਏਗਾ ਹੱਤਾ ਖਸ਼ ਜਬ ਹੋ ਤੂੰ ਮੇਰੇ ਸੋਹਣੇ ਕੋ ਆਪਣੇ ਵਿੱਚ ਛੁਪਾਏ ਜਾ ਫਗੀਬ ਅਨ ਵਜਹੀ ਸੋਹਣਾ ਮੇਰੇ ਨਜ਼ਰਾਂ ਤੋਂ ਉਠਰ ਥੀ ਗਏ ਫਰਮੈ ਉਹ ਜਿਹੜਾ ਪਰਦਾ ਹੀ ਨਾ ਬਾਦਲ ਦਾ ਉਹਦੇ ਪਰੋਂ ਆਵਾਜ਼ਾਂ ਪਈਆਂ ਆਉਂਦੀਆਂ ਉਠਾਂ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਧੂਣੀਆਂ ਦੀਆਂ ਆਵਾਜ਼ਾਂ ਬਤ ਆਵਾਜ਼ ਆਉਂਦੀ ਪਈ ਹੈ ਸੋਹਣੇ ਕੋ ਸਹਰਾਵਾਂ ਦੀ ਮਖਲੂਕ ਤੇ ਗਿਣੋ ਕੀ ਵਾਹ ਵਾਹ ਸਮੁੰਦਰਾਂ ਦੀ ਮਖਲੂਕ ਤੇ ਗਿਣੋ ਜੋ ਤਾਂ ਕਿ ਸਾਰੀਆਂ ਉਤਾਰੋ ਹੋ ਵਣੀ ਕਿ ਸਾਰਾ ਸਹੀ ਆ ਫਰਮਾਇ ਮੈਂ ਆਵਾਜ਼ ਸੁਣੀਆਂ ਆਵਾਜ਼ ਪਈ ਆਉਂਦੀ ਹੈ ਇੱਕ ਹਜ਼ਰਤ ਆਦਮ ਅਲੈਹ ਸਲਾਮ ਦੀ ਸਫਵਤ ਨੇ ਛੋੜੋ حضرت نوح علیہ الصلوۃ والسلام دے مناجات نے چھوڑو حضرت ابراہیم دا حلم تے خلت نے چھوڑو حضرت داؤد دی آواز نے چھوڑو حضرت یوسف والا حسن نے چھوڑو اللہ حاضر کیا ساری نبیوں دی صفتاں سونے کو دے چھوڑو اے وی دے چھوڑو اے وی دے چھوڑو واہ واہ اے وی دے چھوڑو امام جلال الدین سیوطی فرمائے نے ساری نبیوں دی صفتاں شان کوالٹیاں او وی میرے محبوب کو عطا تھے جی अल्लाह हाले तक अपने खजाने सांभ के रखे हुए हैं महबूब को अल्लाह ने کیونکہ بفضل ہی تعالی خطیب ہیں کہ اللہ نے بڑا سونا بولن دا ٹھنگ دتا ہے او سمجھاون کی تے مثال دے قادنی نے سمجھو حکمت ہے او جھولی بھری کھڑی کھڑی اون دی جھولی دے وچ مٹھائی مٹھائی تے حکمت آں موٹ بھر کے دین دے پیان دے او پورے دے سارے مکمل نے اک چھکڑ دوتے آں ساری تو چھکڑ دوتے اون ملو جڑا جھولی آ دے نا جھولی والا آ دے نوں پیچھے تری ہا کوئی دیکھو موٹ بار کے تین دنیا جیڑی جھولی چ پئی ہے ساری واہ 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 سبحان اللہ جناب آدم علیہ السلام آئے جناب نوح علیہ السلام آئے جناب ادریس آئے شیس آئے جناب ابراہیم علیہ السلام آئے پاک اسماعیل آئے موسیٰ کلیم اللہ عیسیٰ روح اللہ علیہ الصلات و تسلیمات سارے نبی آئے خالق کائنات نے اپنے خزانہ رحمت وچوں اپنے کرم دی جھولی وچوں ساریاں کو خیرات دینا گئے عطا کرنا گئے عطا کرنا گئے جڑی واری آئیے آمنہ دے لال دی نبی اقبال دی صاحب جود و نوال صاحب فضل و کمال صاحب حسن و جمال دی آپ چھوڑ اجازت ہوئے اجازت ملن دی لوڑ کوئی نہیں جڑی واری آئیے لہرا دے بابے دی جڑی ویلے واری آئیے زہرا دے بابے دی کوئی شک نہیں سادہ عقیدہ ہے آپ سیدہ زینب دے بابے بھی ہیں سیدہ ام کلثوم دے بابے بھی ہیں سیدہ رقیہ دے بابے بھی ہیں لیکن وقت بھی جڑا کھویں دے زہرا دا بابا اون دی وجہ یہ ہے درجنا کتاباں حدیث پاک دیاں شروحاتیاں سیرت دیاں پڑھ کے جتنی محبت میرے کملی والے کو جتنا پیار جتنی نظر کرم میرے محبوب دی اپنی ساری اولاد دے وچوں سیدہ زہرا تے ہائے جی کہتے نا مطالعہ کر گئے ام المومنین سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرمانی ہے میں اپنی اکھی دے نال سیدہ زہرا تو ودھ کے بھائی ایسی ہستی کوئی نہیں مٹھی جڑی جان دے اندر تھان دے اندر ترن دے اندر علوامن دے اندر سورت دے اندر تے سیرت دے اندر سونے کملی والے دی ہو بہو تسلیم ہوے میں سیدہ زہرا تو ودھ کے سبحان اللہ اتنی شفقت اتنا پیار میرے کملی والے محبوب کو پتہ قیامت تک میرے
मेरी नस्ल नस्ल कयामत तक मेरी नस्ल नस्ल कयामत तक मेरी औलाद का सिलसिला ई सैयदा पाक ज़हरा तू चलने मेरा नामा मेरे वारिस मेरी औलाद ई तू चलनी है ई वास्ते भी मेरी कमली वाले ने खुसूसी तरबियत फरमाई है और लजपाली वास्ते सैयदा ज़हरा को लक़ब अता फरमाया उम्मो अबीहा उम्मो अबीहा तशरी की जरूरत कोई नहीं औलाद बहुत सारी लेकिन धी का जेड़ा मकाम है क्योंकि जमाने जहिलियत में धीयां को ऐब समझा वेंदा हा कत्ल कर दिता वेंदा हा मेरे कमली वाले ने बेटी का मकाम उजागर करने वास्ते ये सबक दिता है कि अगर कहे को उंदी बेटी का वास्ता कुते में चा तो इज्जतदार बाबा जेड़ा होंदे खैरा जरूर छदे ई मस्त आजादियां सैयदा ज़हरा दा बाबा और मैं आदा रहा ना अल्लाह दी बारगाह विचों खैरात मंगण वास्ते वसीला पेश करने ही तो मेरे मुस्तफा दा का ते नबी दे बूहे तू खैरात मंगण वास्ते अगर वसीला पेश करने ही सैयदा ज़हरा दा का जेले सैयदा ज़हरा दा बाबा आए खालिक कायनात ने अपने कर्म दी झोली झोली ठंडे के भर में महबूबा तू खातम नबी जीर बन के आए नबिया आमना ही कोई नहीं ई वास्ते सारी खैरात तेरे वास्ते है सारिया नबिया ने सिफता में महबूब फिर के आए जेने कह को ने मिली ओ भी फिर के आए ई वास्ते मैं नबिया करेगा सब पिया के सिफता के कमाल फिर के आया फकीर दा दिल ला दे के हाथ छोना खुशियां दी सोनी महफिल सुभान अल्लाह खुशियां दी सोनी महफिल होवे सदा सलामत खुशियां दी सोनी महफिल होवे आमीन सदा सलामत आमीन सजाई ते बैठा तू सारे मैं को सुन ले बैठे
کہ من کان لہو الامام و فقیر اتو الامام لہو قرعتن. نماز با جماعت پہ جیندی ہوئے تو امام دا پڑھنا ساریاں دا پڑھنا ہو. کلی نماز دے وچ تکبیرت آپ کریں گے تو جڑے امام دے پیچھے کھڑے ہوندے ہو اللہ اکبر کر کے سنا پڑھ کے کھڑے ہوندے ہو ہن بھگتے سی پیا. امام دا پڑھنا مقتدیاں دا پڑھنا ہوندے. ہن کیونکہ میں ہی ویلے منبر تے بیٹھا میں جڑی دعا مقصد صرف میں نے واسطے نہ ہوسی وہ مارکا توارے کی تھی نال ہوسی ای واسطے میں دعا لدیا کراں گا سہی دی بار حد نظر سائے تیرا سیدی سائے تیرا سیدی مولا علی دے سجدے سائے تیرا سیدی مولا علی دے سجدے غوث جلی دے سجدے اللہ سریع عرضیاں گزارشات اپنی پاک بارگاہ وچ قبول فرماوے منظور فرماوے. جڑی میری ڈیوٹی ہے او میں ادا کیتا. ہن حافظ وزیر صاحب ہن اس سٹیج کہ میں منصب ان ہن ٹھیک ہے ایویں سے اگر میں اعلان کر لیتا تے ان دی حق تلفی تھی. ہن